Welcome back حسن لائیو ٹی وی تے۔ تے مترو، جیسا کہ تہانوں پتہ اے کہ سیزن قربانی دا چل رہیا تے بکریاں دی تلاش ہو رہی اے۔ اسیں اک ایسی جگہ تے آئے آں جتھے بکرے تول کے لبھدے نیں۔ تے آ تہانوں وی وکھائیے دیسی بکرے تول کے 1840 روپے۔ اسیں ایکسپیرینس تہاڈے نال شیئر کراں گے۔ تے ایہہ ذرا چیک کرو، ایہہ بہت ہی پیارے تے اعلیٰ لیلے نیں جی۔ 1840 روپے کلو، جیہڑا مرضی دانا تسیں۔ آہ ویکھو، سامنے ریٹ we لکھیا گیا اے۔ ایہہ نا امتیاز مال والیاں لایا۔ لو جی، ایہہ لیلے نیں بھا جی، چیک کرو۔ کوئی 30,000 روپے دا اے، اوہ کوئی 30 کلو دا، کوئی 40 کلو دا، کوئی 50 کلو دا وے۔ تے اپنا اللہ خیر رکھے، جس دانے تے تسیں ہتھ رکھنا اے، اوہ دانے دا اوہناں تہانوں دس چھڈنا کہ اینے کلو دا اے۔ تے بعد چ تسیں ضرب مارنی ایہدے نال، تے اللہ خیر رکھے، تہاڈا جیہڑا نا اوہ ریٹ ہو جانا وے۔ ایہدے چ کوئی کمی پیشی نہیں اے ساجی، کوئی کمی پیشی نہیں ایہدے چ، کہ فکس اے؟ فکس اے۔ فکس ریٹ اے۔ ٹھیک ہو گیا۔ ہن اسیں کسے لیلے دا کوئی حساب کتاب لانے آں۔ بہت پیارے نیں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بکرے گرمی دی وجہ توں اصل چ متو ہوئے نیں۔ اصل چ گل ایہہ وے کہ گرمی دی وجہ توں متو ہوئے نیں، جس دی وجہ توں نا ایہہ چیک کرو، ایہہ لیلا ویکھو، ایہہ والا لیلا جیہڑا۔ آہندے نیں گاہک نوں ایتھے لے آؤ، اسیں نہیں گانہہ جانا۔ اسیں نہیں جانا اے۔ تے ایہہ حساب کتاب اے۔ حافظ جی، اندر جا کے کوئی لیلے دا ہتھ مارو ہاں، ویکھو ہاں بھلا کوئی لیلا۔ اوہ وہاں اندر، اوہ وہاں ادھروں دی اندر جا کے تے دسو ہاں بھلا کی کوئی استاد جی، کوئی لیلا ہے کوئی 35 کلو دا؟ ٹھیک ہو گیا۔ ایہہ لیلا جی راجنا، ایہہ لیلا وے 35 کلو دا۔ ٹھیک ہو گیا۔ ایہہ چیز۔ تے 35 نوں تسیں ضرب دے لو 1840 دے نال۔ ٹھیک ہو گیا۔ آہو جی، ایہہ لیلا جیہڑا وے نا، ایہہ لیلا آہندے نیں 35 کلو دا وے۔ ہاں۔ تے کڈھو ہاں بھلا کیلکولیٹر، ضرب مارو ہاں۔ 35 ضرب 1840۔ 3500 دا کرو، ہنے تہاڈی ویڈیو اوتھے آن لائن ہو جانی اے۔ 35 ضرب 18۔ 1840۔ کنے بھائی؟ 64,000 بنیا۔ نہیں، نہیں، ایہہ اصل چ ایہہ لیلا دیسی لیلا وے نا، تے ایہہ حساب کتاب اے بھا جی سارے لیلیاں دا۔ سب نالوں جیہڑا ماٹھا لیلا وے نا، اوہ لیلا وے ایہہ باہر بجھے آ، ایہہ والا لیلا، ایہہ والا لیلا، ایہہ وے 29,000 روپے دا، ایہہ 29 کلو۔ تے بعد چ کوئی ضرباں شرباں تسیں آپ ہی دیندے رہو۔ تے جیہڑا سب نالوں تگڑا لیلا دس رہے نیں نا، اوہدا ریٹ ہو رہیا وے اوہ پراں۔ تے ایس پاسے ایہہ اوہدا جیہڑا نا اوہ ہو رہیا وے، اوہ کہن ڈئے نیں کہ چلو 18 اٹھورا کر کر لوو۔ تے ویکھو ہن کی بندا وے۔ بہرحال، پسند پسند دی اپنی گل اے۔ مینوں انج لگدا وے کہ ایتھوں لین نالوں بہتر اے کہ تسیں باہر دا کوئی حساب کتاب لا لو۔ اونج حافظ صاحب نہیں پئے مندے ہے، کی حساب کتاب اے؟ حافظ، میں آہنا واں کہ ایتھوں لین نالوں باہر لے لئیے، تیرا کی ارادہ اے؟ میرے خیال نال تے بارے چ نہیں، دیسی لیلا اے، اگر دیسی اے تے میرے خیال نال ٹھیک اے، ایکسپیرینس کرنا چاہیدا۔ ٹھیک ہو گیا۔ جو فی الحال اگے تاں پتہ نہیں کہ منڈی the rate اے، جو منڈی the rate جا رہیا نا۔ ٹھیک، ایہہ اسیں آئے آں بھا جی امتیاز مال، تے امتیاز مال آ کے نا جیہڑا کوئی لیلیاں دا حساب کتاب لا رہے نیں۔ ہن جے لیلے تندرست نیں، صحت مند لیلے نیں، تے جیہڑے بھا جی پالن ڈئے نیں، اوہ وی صحت مند نیں۔ امتیاز، تسیں آؤنا وے تے تہانوں کوئی کھیچل کرن دی لوڑ نہیں پینی۔ سنگاں دے اُتے لکھے نیں، 41.2 وے، 41 کلو تے 200 گرام، تے اوس حساب دے نال لا کے تے ایہناں نوں تسیں بھا جی ضرب دے لینی اے ایہدے نال۔ ٹھیک ہو گیا۔ تے تہانوں اللہ خیر رکھے، سارے دے سارے لیلے لبھ جان گے۔ اینے دا لیلا بننا کوئی 60 توں لے کے تے اگوں فیر جنے the rate ہوئے گا۔ ٹھیک ہو گیا۔ سب نالوں گھٹ جیہڑا لیلا وے اوہ 29 کلو دا وے، تے جیہڑا سب نالوں تگڑا لیلا وے اوہ 106 کلو دا وے۔